پاک سرکار مہاجرین تے انصار دوواں نال گل کر لئی دوواں ہاں نال ہاں ملا دتی ہن جنگ دی تیاری پہ کر دین تے ساریاں نو اکٹھا پہ کر دین حضور پاک اس دوران دو بچے آ جاندے نے بول دے سی یار سبحان اللہ دو بچے آ جاندے نے ایک دا نام حضرت معاذ ایک دا نام حضرت معوذ بچے نے چھوٹے چھوٹے جس لئے حضور سارے نو اکٹھا کر کے بدر لے جانا چاہتے ہیں دو بچے آ جانا تو جو کرا جائے اپنے بھی بچے آن انہاں بچیاں نو بھی ویکھ ذرا دو بچے آ جاندے تو جو میرے بلے آندے نے یا رسول اللہ اسی بھی نال جانا ہے نہیں بولنے لگ دا یا رسول اللہ اسی بھی نال جانا ہے حضور پاک نے ویکھیا فرمایا تو سب بچے ہو اسی جنگ لڑن جا رہے ہیں اوتھے تلواراں چلنی ہیں اوتھے نیزے چلنے تو ساندے اسی بھی نال جانا ہے عرض کیتی یا رسول اللہ ساڈی دلی تمنا ہے کہ جدو مشرکین دین دے اوتے حملہ کرن اساں انہاں دے ٹوٹے ٹوٹے کریے ہیں چھوٹے چھوٹے تے کی کہہ رہے نے اساں مشرکین مکہ دے ٹوٹے ٹوٹے کریے یا رسول اللہ ساڈی اے تمنا ہے حضور فرمایا تساں بچے ہو تساں نہیں جا سکدے ادھر ویکھیا جے دو میں بچے رون لگ پے او بول دے سی یار سناواں واقعہ بولو ذرا سبحان اللہ حضرت معاذ تے حضرت معوذ جس ویلے سونے نبی علیہ السلام دے کول آئے عرض کر دینے یا رسول اللہ اسی بھی جانے میرے سونے نبی نے فرمایا توجہ میرے لے رکھیا جے او تساں بچے جے اوتھے تلواراں چلنیاں نے اوتھے نیزے چلنے نے اوتھے خون ہی خون ہونا ہے تساں کدھر جانے عرض کیتی یا رسول اللہ ساڈی تمنا سی اساں وی مشرکین مکہ نو مارن وچ حصہ لیندے میرے نبی فرمایا مڑ کدی موقع بنے گا پھر تانوں لے جاواں گے عرض کر دینے یا رسول اللہ مڑ کدی موقع بنے یا نہ بنے اساں ہونی جانے میرے نبی جس لے منع فرمایا دوویں رون لگ پے تے نال ہاتھ جوڑ لے عرض کیتی یا رسول اللہ صرف اساں ہی نہیں پے روندے گھر ساڈی اماں وی پئی روندی ہے میرے نبی فرمائے او کیوں پئی روندی ہے عرض کردے نے یا رسول اللہ میری ماں نے دوویں نبی دے یار بچے عرض کردے نے یا رسول اللہ ساڈی ماں نے آکھیا ہے او پترو اج نبی نے سدیا ہے تہاڈا باپ کوئی نہیں اگر تہاڈا باپ ہوندا میں بھیج دیندی میرا بھائی کوئی نہیں اگر میرا بھائی ہوندی میں بھیج دیندی لیکن اج بھائی بھی کوئی نہیں تہاڈا باپ بھی کوئی نہیں میرا جی کردا ہے نبی سدیا ہے میں اپنے ننے ملنے بچے دین واسطے بھیج دیواں تے میری ماں نے آکھیا ہے حضرت معاذ سے معوذ آندے نے یا رسول اللہ ساڈی ماں آکھیا ہے میں تانوں گھر نہیں ویکھنا میں تانوں بدر دے اندر ویکھنا ہے میں تانوں لڑدیاں ویکھنا چاہنی ہاں تاکہ جدوں قیامت دا دیہڑا آوے کوئی آکھے میرا خامد دین دے اوتے قربان ہویا ہے میرا بھائی دین دے اوتے قربان ہو جائے کی ہویا جے میرے جوان بیٹے کوئی نہیں تساں تے ہے جے جاؤ جا کے میرے نبی دے نال کافراں نال جنگ کرو یا رسول اللہ ساڈی ماں پئی روندی ہے میرے نبی نے گل سن کے فرمایا چلو وڈے نو لے جانے چھوٹے نو نہ لے جاندے زیادہ چھوٹا ہے جس لے پتہ لگیا حضرت معوذ چھوٹے نو کہ مینوں نبی علیہ السلام نے لے جانا چاہندے ساروں قطاروں لگ پے آکھدے نے یا رسول اللہ تساں کی مینوں ماڑا سمجھیا ہے حضرت معاذ نو ترکڑا سمجھے مینوں ماڑا سمجھیا ہے ادھر ویکھیا تو جو میرے بلے اونوں ترکڑا سمجھے نال لے جا رہے ہو مینوں ماڑا سمجھے مینوں چھڈی جا رہے ہو یا رسول اللہ ساڈی کشتی کرا لے وہ ساڈی کشتی کرا لے وہ جے اگر میں جیت جاواں پھر تے لے جاؤ گے میرے نبی نے جذبہ ویکھیا ویکھ چھوٹا کشتی تے آ گیا ہے جانا ضرور ہے یا رسول اللہ انہوں لے جان دے ہو مینوں نہیں لے جان دے ہو مینوں ماڑا سمجھ دے ہو حالانکہ طاقت میرے چ زیادہ ہے ہوندے نالوں جس لے میرے نبی نے سنیا ہے ویکھ اتنا جذبہ پہ رکھ دے نے عرض کیتی یا رسول اللہ ساڈی کشتی کرا لے وہ میرے نبی فرمایا ٹھیک ہے حضرت عمر بھی موجود ہیں حضرت ابوبکر صدیق بھی موجود ہیں حضرت مولا علی شیر خدا بھی موجود نے میرے نبی علیہ السلام فرمایا چلو کشتی لڑو ہن دوویں بھرا کشتی پہ لڑدے نے بھرتی
ترقی ہون واسطے نہیں، پوزیشن لین واسطے نہیں، نوکری لین واسطے نہیں، کس واسطے او میں دین اتے قربان ہونا ہے۔ آج میں ان دی کنڈ لا لی، چلو میں بھی نال چلا جاواں گا۔ تو میں بھائی کشتی لڑن لگ پے نے، جس لے کشتی لڑ دیاں چھوٹا تے وڈا پھراتا جو کرے جے کشتی پہ لڑ دینے، چھوٹا بھائی وڈے دے کن چاندے ہیں، او تینوں تے نبی لئی جاندے نے، او تیرے واسطے تے اجازت مل گئی ہے، مینوں اجازت کوئی نہیں ملی، میں تینوں ہاتھ پہ جوڑنا وا، میرے کولو کنڈ لوا لا تاکہ نبی مینوں بھی نال لے جاویں۔ ہائے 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 تینوں تے اجازت مل گئی ہے، میرے کولو کنڈ لوا لے، تھلے ڈگ جاتا کہ نبی فرمان ہاں طاقت دیندے بھی ہے۔ میرے نبی علیہ السلام جس لے کشتی لڑدے پہ ویندے نے، ادھر حضرت ابو بکر صدیق ویکھ رہے نے، لڑاؤن والا کشتی میرا نبی ہے، ویکھن والے حضرت ابو بکر صدیق نے، ویکھن والے حضرت عمر بن خطاب نے، ویکھن والے مولا علی شیر خدا نے۔ دس اس کشتی دا کی عالم ہوئے گا؟ چھوٹا بھائی آندے، او بھائیا ہاتھ پیا جوڑنا وا، مہربانی کر کنڈ لوالا، تینوں اجازت مل گئی ہے، چلو مینوں بھی مل جائے گی۔ وڈا بھائی تھلے ڈگ پیندا ہے، کنڈ لوا لیندا ہے۔ میرے نبی پاک نے ویکھیا چھوٹے نے وڈے نوں ڈیگ لیا، میرے نبی پاک مسکرائے تے سینے دے نال لایا، فرمایا جاؤ محمد تانوں دوواں نوں ہی بدل لے کے جاوے گا۔ او بولو تے صحیح یار سبحان اللہ۔ او ماما تو بھی صدقے جاواں جڑیاں ننے منے بچیاں نو جنگ دے اندر پیاں بھیج دیاں نے، اج دی ماں آندی ہے او پترا ٹی وی ویکھن دی تیری جناب والی، اے تا تیرا ٹی وی ویکھن دی عمر ہے، اے تا تیری سینمے ویکھن دی عمر ہے۔ اوے اج دیاں ماواں سینمے دیاں ٹکٹاں لے کے دے دیاں نے، صدقے جاواں انہاں ماواں تو جڑیاں ماواں جنت دیاں ٹکٹاں دے دیاں۔ زندہ باد، توجہ ہے تو بولو سبحان اللہ۔ ہن کی آکھیا یا رسول اللہ اسا جانا ہے، کشتی لڑائی، چھوٹے نے وڈے دی منت کیتی، کنڈ لا لئی، جذبہ ویکھ تے صحیح ذرا آج دی ماں پتر نو باہر نہیں جان دیندی، آندی با تیری عمر حالے تے دودھ پین دی ہے، تو کدھر دین پڑھان واسطے نہیں بھیجنا۔ ہائے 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 بولتے سی ادھر سبحان اللہ۔ آوے کلندر اقبال بولیا ذرا ذوق ہوئے تو سنا چھوڑا، بول ہاتھ چاہ کے بول سبحان اللہ۔ کلندر فرماؤں ہے آ تجھ کو بتاؤں کہ تقدیر امم کیا ہے، آ تجھ کو بتاؤں کہ تقدیر امم کیا ہے، شمشیر و سنا اول طاؤس و ربابا ہے۔ پہلے صلاح الدین ایوبی ورگے، محمد بن قاسم ورگے، حضرت سلطان ٹیپو ورگے جنم لیندے رہنے، ان دے وچ اثر ماں دے دودھ دا سی۔ جے بابا فرید ورگے، داتا علی حجویری ورگے، غوث پاک میرا ورگے جذبے والے آئے نے، انہاں وچ تاثیر ماں دی تربیت تے دودھ دی سی۔ آج جگہ جگہ تے ٹک ٹوک سٹار یوٹیوبر پیدا ہو رہے ہیں، اے بھی اثر ماما دے۔ جے ادھر حسین نیزے تے قرآن پڑھ دے، او بھی اثر بی بی فاطمہ دے دودھ دے۔ بول دے سی سبحان اللہ۔ ہن جس ویلے دو میں بھائی تیار ہو گئے، میرے نبی پاک نے فرمایا چلو تانوں نال لے چلنے ہیں۔ 313 صحابہ، توجہ 16 رمضان المبارک شریف نو نکلے مدینہ شریف تو، بول ذرا سبحان اللہ۔ رمضان شریف ہے، روزہ دا مہینہ ہے، روزہ رکھ کے صحابہ کرام 16 رمضان المبارک شریف نو نکلے، بدر والے پہ جاندے نے،
المختصر کسے دے پیر جتی کوئی نہیں کسے دی قمیض کوئی نہیں صحابہ کرام دین دی جنگ لڑن پہ جاندے نے او تیرے میرے کول سارا کچھ ہے لیکن دین دے اتے قربانیاں کدرے کدرے بھی نظر نہیں آؤندیاں کسے دے پیراں میں جتی کوئی نہیں عرب دا گرم علاقہ ادھروں روزیاں نال ننگے پیری صحابہ کرام نبی دے حکم دے اتے پہ جاندے نے قسم رب کعبہ دی ذرا سوچ تے صحیح ہو کی ہو جا ماحول ہونا ہے ننگے پیری جسم دے اتے کپڑا نظر نہیں آوندا کھجوراں نال روزے رکھ کے گزارا پہ کر دینے اے میں جاندیاں جدوں بدر پہنچے اس تو پہلا ابو جہل دی فوج پہنچ چکی سی جیڑی پکا رقبہ سی پکی زمین اتے انہاں نے قبضہ کر لیا جیڑی ریتلی زمین تے گرم تے ٹوئے ٹبے سن او نبی دے صحابہ واسطے چھڑ دیتی جس لئے نبی دے صحابہ کرام پہنچے نے پیر رکھ دینے پیر ریت دے اندر کھوب جاندے نے ادھر جناب والی پکی زمین ادھر ریت گرم ریت ہوئے گرمیاں دا علاقہ ہوئے ذرا سوچتے صحیح کی ہوندے لیکن صحابہ کرام اپنی جانہ دین واسطے تیار کھلوتے نے میرے نبی پاک نے رب دی بارگاہ دے اندر عرض کی تھی یا رب العالمین مولا اگر اے اج تکلیف ہم برداشت پہ کر دینے مہربانی کر اینا دی مدد کر اونا پانی دے اتے بھی قبضہ کر لیا ہے پکی زمین تے بھی قبضہ کر لیا ہے مہربانی کر اینا دی مدد فرما رب العالمین دے نبی دعا منگی ہے رب العالمین قبول فرمائی بارش وسنی شروع ہو گئی بارش وسی ریت دے اتے جدو بارش پہندے تو انہوں پتہ ہے مضبوط ہو جاندی ہے ٹھر جاندی ہے لیکن پکے رقبے اتے پوے تے کچڑ بن جاندے رب سونے دی بارش کیا حکمت سی اینا دی زمین پکی ہو گئی اینا کھڈے مار کے پانی بھر لیا جڑے پکی زمین تے ابو جہل دی فوج سی چکڑی چکڑ ہو گیا پیر پت لکھ دینے قسم رب کعبہ دی جدو رب دے اتے یقین ہوئے رب دی مدد بھی غیب واللو آ جاندی ہے جمعہ رات والے دیاڑے جدو بدرج پہنچے در ویکھیا میرے والے توجہ کر کے بولو نا ذرا سبحان اللہ ساری دیاڑ دے صحابہ تھکے سن سفر دے اندر ساری دیاڑ دے تھکے سن تے میرا نبی رحمت للعالمین میرے نبی پاک سرکار نے توجہ کریا جے صحابہ کرام نو فرمایا تو ساتھ تھکے ہوئے جے سو جاؤ صبح جمعہ دا دیاڑا ہے کہ یعنی رب نو ملنا ہے آرام کر لے وہ میرے نبی دے حکم دے اتے صحابہ کرام آرام فرماؤں لگ پے ایک نبی دے یار عرض کیتی ہے یا رسول اللہ تو آٹے واسطے او پہاڑ دے اتے خیمہ بنا دینے یا رسول اللہ اس جگہ دے اتے تو سا جلوہ فروز ہویا جے میرے نبی نے فرمایا ٹھیک ہے خیمہ بناو اتے خیمہ بن گیا جدو خیمہ بنیا تین نبی دے یار ایک پارا دین واسطے کھلوتا ہے ایک نبی دے نال کھلوتا ہے ایک نبی دے نال کھلوتا ہے ایک سونے نبی دی ذات ہے سونے نبی دی ذات نال صدیق کھلوتے ہیں جے مکہ تو مدینے جامن صدیق نالے جے بدرج گئے کھلوتے نے باقی صحابہ سوں گئے نے صدیق مڑوی نال کھلوتا ہے ایک یار بارو خیمے دے کھلوتا ہے پارا پہ دین لے میرے نبی پاک سرکار نے ادھر ویکھیا جے صحابہ نو سما دیتا خود خیمے جا کے جاگن لگ پے او نبی تیرے میرے اتے اور کی کرم کرنا بول دے صحیح چلے سبحان اللہ ادھر ویکھیا جے حضور علیہ السلام جا کے میدان بدر وچ کھلوتے ادھر ویکھیا جے مسلم شریف دی حدیث ہے سبحان اللہ جے توجہ ہے تو بولو سبحان اللہ میرے نبی علیہ السلام نے بدر دے اندر کی کیتا ایک عجیب و غریب کم کیتا اگر ذوق ہوئے تو سنا چھوڑا جے بدر دے بولو ذرا سبحان اللہ حضور پاک سرکار جیسے بدر تشریف لے گئے نا ادھر ویکھیا جے رات دا ویلا ہے ادھر مسلمانوں میرے توجہ کرے جے رات دا ویلا ہے حضرت عمر بن خطاب سرکار روایت کر دیں ادھر ویکھیا جے بولو ذرا سبحان اللہ سناواں عبارت سناواں حدیث پاک دی آکھو ذرا سبحان اللہ
جس ویلے حضرت انس بن مالک فرماؤندے نے حضرت عمر بن خطاب نے سانو بدر دے متعلق دسیا کی ان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کان یرینا مصارع اہل بدر بالعمس یقول هذا مصرع فلان غدا ان شاء الله تعالی قال فقال عمر رضی اللہ تعالی عنہ فوالذی بعثه بالحق مقطع الحدود التي حد رسول اللہ بدر دے اندر ایک دن پہلا حضرت عمر فرماؤندے نے میرے نبی نے نشان لانے شروع کر دیتے تو بولو سنیا بدر دے میدان میرے نبی نے نشان لانے شروع کر دیتے ایک نشان لایا فرمایا کل ابو جہل ایتھے مرے گا دوسرا نشان لایا فرمایا عتبہ ایتھے مرے گا تیسرا نشان لایا فرمایا شیبہ ایتھے مرے گا میرے نبی پاک نے وقفے دے اتے نشان لائے نال بے کے انگلی لائی فرمایا ابو جہل ایتھے مرے گا عتبہ ایتھے مرے گا شیبہ ایتھے مرے گا حضرت عمر بن خطاب فرماؤں دے نے فقال عمر رضی اللہ تعالی عنہ فوالذی بعثہ بالحق منو قسم رب کعبہ دی جس دے قبضہ قدرت دے اندر میری جان ہے جس رب نے میں پیدا فرمایا ہے جتھے جتھے میرے نبی نشان لایا سی ابو جہل اتھے مرے ہے عتبہ بھی اتھے مرے ہے شیبہ بھی اتھے مرے ہے ایک انچ بھی اگے پیچھے نہیں ہوئے جتھے آکھیا ایتھے ابو جہل مرے گا ابو جہل اتھے مریا ایتھے شیبہ مرے گا اتھے مریا آج کو جاندے نے نبی پاک نو دیوار تو پیچھے دا پتہ کوئی نہیں کہندے نے لیکن قسم رب کعبہ دی دیواراں اے کھلوتیاں نے میرے نبی تے سارے دیاں تقدیراں بھی جان دے کیڑا کتھے مرے گا کیڑا کتھے مرے گا حالانکہ قرآن مجید دے اندر آ جائے زندگی موت رب سونے نو پتہ ہے لیکن او رب سونے نو ذاتی پتہ ہے لیکن جنوں رب سونا عطا فرماوے نبیاں نو عطا فرماوے فرشتیاں نو عطا فرماوے اللہ سونا عطا فرما سکدا ہے ہن کی ہویا جتھے جتھے نبی نشان لائے ایک انچ بھی اگے پیچھے نہیں ہوئے بولو ذرا سبحان اللہ ہن جس لے رات خیمے میرے نبی پاک تشریف لے کے کوئی سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میرے نبی علیہ الصلوۃ والسلام تشریف لے کے خیمے صدیق پاک نال کھلوتے ہیں حضور پاک نے رب دی بارگاہ وچ ہاتھ بلند کیتے حضور علیہ الصلوۃ والسلام نے رب دی بارگاہ دے اندر ہاتھ بلند کیتے عرض کیتی یا رب العالمین اگوں ہزاراں دے لشکر آئے ہزار لشکر آیا کھلوتا ہے انہاں کول تلواراں بھی نے انہاں کول نیزے بھی نے پرچھیاں بھی نے گھوڑے بھی نے کھان پین واسطے بھی سارا کچھ ہے جڑے میں 313 لے کے آیا ہاں کئیاں دے گل قمیص کوئی نہیں کلّاں دے پیری جُتی کوئی نہیں کوئی صبح دا بھوکا ہے کوئی روزے دی جنابے والی بھوک برداشت کر کے ستا ہے پیا یا رب العالمین مولا آج اگر مارے گئے قیامت تک تیرا نام لین والا کوئی نہیں رہنا تیرے قرآن دا نام لین والا کوئی نہیں رہنا تیرے دین دا نام لین والا کوئی نہیں رہنا آج اے جڑے بے سازو سامان آئے نے جنہ کول کچھ بھی نہیں بس تیرا آسرا لے کے آئے نے آج انہاں دی مدد فرما دے اگر انہاں دی تو مدد نہ کیتی ہر پاسے کفر دا بول بالا ہوئے گا یا رب العالمین مولا تو میرے نال وعدہ کیتا سی اے محمد تیری مدد کراں گا لے رب العالمین میں تے آ گیا ہاں اے جناب والی بے سازو سامان لے کے آ گیا ہاں مہربانی کر انہاں دی مدد فرما نال میرے نبی دعاواں کردے نے نال زارو قطار پہ روندے نے کادے واسطے تیرے میرے واسطے تاکہ تیرے میرے تک دین پہنچ جاوے تیرے میرے تک قرآن پہنچ جاوے میرے نبی پاک زارو قطار روندے لے نال نبی دا یار صدیق کھلوتا ہے تے جتھے محبوب پہ روندا ہوئے عاشق نو کیویں برداشت ہو سکدا ہے دینے تھوڑا وقت گزریا ادھی رات دا ویلا ہویا حضرت صدیق پاک عرض کردے نے یا رسول اللہ کنا کرونا جے کنی گگریا زاری کرنی جے مہربانی فرماو ہن بس فرما دے سانو یقین ہے جس رب نال لائی کھلوتے ہو اے رب تانوں خالی نہیں موڑے گا اے رب تہاڈی مدد فرماوے گا میرے نبی پاک ادھی رات دا ویلا صحابہ ستے پے نے رحمت للعالمین نبی انہاں دی جان دی
حفاظت پہ منگدا ہے رب العالمین دی بارگاہ دے اندر جدوں نبی پاک نے بار بار گریا ساری کیتی ہے اتنی دیر نو حضرت جبرائیل امین آ گئے نے آگے فرمان عرض کرن لگے یا رسول اللہ اینی گریا زاری پہ فرماؤ دے ہو رب خالق کے کائنات دے فرشتے سارے آسمانہ تے پروندے تواڈے آنسواں ویکھ کے فرشتے آسمانہ تے پروندے مہربانی فرماؤ بس کر دے وہ رب دا حکم آیا اے محبوبہ ہن بس کر دے کل میدان تہاڈا ہوے گا کل میدان تو اڈا ہوئے گا بولو دے سی سبحان اللہ کل میدان اللہ سونے تو اڈے آکے فتح لکھ چھڑی میرے نبی پاک مسکرائے صبح ہوئی نبی علیہ السلام نے صحابہ نو بیدار کی تھا اے صحابہ کرام روزہ رکھ کے تھکے ہوئے آرام پہ کر دیں نال ابو جہل دی فوج کنجریاں نچا رہی معلوم ہویا کنجریاں نچانا شرابہ پینا ہے مسلمانہ دا کام نہیں اے ابو جہل تے ابو جہل دی نسل دا کام ہے مومن ہوندا ہے جیڑا رات گزارے دن گزارے آمنہ دے لال دی یاد اچ گزارے شادیاں اتے نچاوے پاویں سینمیاں وچ نچاوے پاویں جتھے نچاوے ایک کام کیندا ہے اب اللہ صحیح ابو جہل دا مومن دا کام عزت بچا رلاونا نہیں مومن دا کام عزت نچاونا نہیں مومن دا کام میں رلدی نو گھر بانا ادھر کنجریاں پہ نچدیاں نے ادھر رب خالق کے کائنات دے نبی گری ازاری پکڑ دے نے مڑ صاحب ظاہر ہے ادھر شیطان ہے ادھر رب رحمان ہے مڑ مدد تو ادھر ہی ہونی سی نا جدھر رب رحمان سی صبح ہوئی نبی دے یار بیدار ہوئے ہن جنگ دا ویلا آ گیا لڑائی دا ویلا آ گیا میرے نبی علیہ السلام نے صفحہ بنوائیاں توجہ ہے تو بولو سبحان اللہ صفحہ بنوائیاں اگوں کافران دی فوج ادھروں نبی دے یار 313 نے میرے نبی پاک نے سجے ویکھیا جڑے ابو جال کھلوتا سی ابو لہب اور ہی کھلوتے سن میرے نبی پاک نے فرمایا توجہ میرے نبی پاک ویکھ کے نا صحابہ کرام نے فرمایا یار جڑے تواڈے سامنے آئے کھلن تواڈے رشتہ دار ہی نہیں کسے دا کوئی ماما ہے کسے دا چاچا ہے کسے دا باپ کوئی لگدا ہے کسے دا بھرا کوئی لگدا ہے ہن کیویں لڑسو صفحہ کیویں بنائیے ادھر ویکھ نبی دا یار حضرت عمر ہاتھ جوڑ لے سونیا جیڑا جندہ لگدا ہے اون دے حوالے کرو بول دے صحیح سبحان اللہ سونیا جیڑا جندہ لگدا ہے کسے دا ماما ہے بنے دے حوالے کرو جے کسے دا باپ ہے پوتر دے حوالے کرو جے کسے دا بھائی ہے بھائی دے حوالے کرو تاکہ پتہ لگے کیڑا ہے جیڑا برادری نال کھلوتا ہے تے کیڑا ہے جیڑا آمنہ دے لال دے نال کھلوتا ہے اس لئے حضرت عمر بن خطاب گل کیتی نا میرے نبی پاک مسکرائے تے حضرت عمر بن خطاب نو تلوار دے کے جیسے بھیجیا نا کی ویکھیا سکا ماما حضرت عمر دا سامنے آ گیا سکا ماما حضرت عمر بن خطاب ویکھیا ماما ہے کری سوچیا بھی ماں دے رل جمے ہیں مڑ سوچیا ماں دے رل تے ضرور جمے ہے جے نبی دا دشمن ہے تے ساڈا کیویں ہو سکدا ہے چائی تلوار سکے مامے دا سر لا دتا دووا نبی دا یار حضرت عبادہ غالباً ایک نبی دا یار ہور اون دا باپ سامنے آ گیا ویکھیا باپ ہے میرا باپ ہے لیکن نبی پاک دے دین دی جنگ ہے سکے باپ دا سر لا دتا ایک نبی دا یار پھرا سامنے آیا بچپن یاد آیا ہون تے کھیڑ دے رہے ہیں آج اے میدان آ گیا تھوڑے پیر کمبے عشق نے سوٹا ماریا آکھیا عشق پھراواں نو نہیں ویندا عشق اپنے محبوب نو ویکھدا ہے ایتھے بابا بلے شاہ بولے جے ذوق ہوے تے سناواں او بول ذرا سبحان اللہ بابا بلے شاہ بولیا فرمایا عشق تے اگ اوے ایک برابر تے عشق دا سیک ودھیرا اوے اگ ساڑے
او یارو ککھتے کالے تے عشق ساڑے تن میرا اوے اگدا دارو او یارو میتے پالی تے عشق دا دارو کیڑا بلے شاہ اوتھے کچھ نہیں بچیدا تے جتھے عشق را لایا ڈیرا بابا بلے شاہ ہے اوتھے کچھ نہیں بچدا جتھے سونے عشق ڈیرا لایا ہوئے ہاں جی جتھے عشق ہوئے اوتھے اور شاہ بچدی آپا بھی عاشق ہیں سارا کچھ بھی کول ہے مڑ بھی عاشق ہیں بول دسی سبحان اللہ او سارا کچھ وار کے عاشق اسا سارا کچھ رکھ کے عاشق ہن آپ سوچ لا سچا عاشق کیڑا ہے ہاتھ چاہ کے بول ذرا سبحان اللہ ہن حفیظ جلندری جس لے نبی دے یارا صفحہ بنائیاں نا ادھر ویکھیا جے توجہ ہے جس نبی علیہ الصلوۃ والسلام صفحہ بنوائیاں اس نو حفیظ جلندری آپ نے رنگ پیش کردا ہے ہائے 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 سناواں بولو سبحان اللہ حفیظ جلندری فرماؤں ہے چلے آئے تھے مسجد کے نمازی آج میدان میں کیا کہڑے نمازی مسجد نمازی جڑے آندے نے جہاد نہیں بس نماز تک رہو ارے بے ایمان نماز بھی اس کی قبول ہوتی ہے جس کے دل میں جذبہ محمد کے دین پر جان نشاور کرنے کا ہو مسجد تک منافق رہا کرتے ہیں میدان جنگ میں عاشق جاتے ہیں چلے آئے تھے مسجد کے نمازی آج میدان میں صفیں باندھے کھڑے تھے پل کے غازی آج میدان میں نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں عشق دی نماز ہو رہے مولوی دی نماز ہو رہے عاشق دی ہو رہے تے نمازی دی او نماز کدی بیت اللہ دی چھان تھلے کدی مسجد جے اگر میدان دی گل آوے تے نیڑے نہیں جانا نا جیڑا عاشق ہوندا ہے ہائے ہائے سناواں ہائے ہائے نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا نرالا تھا کہ اس لشکر کا افسر سادہ سی کملی والا تھا ہائے ہائے اگے کیا کیا نہ تیغو صحابہ کرام جنگ کھلوتے ہیں نا کسے شے تے بھروسہ نہیں بھروسہ کیڑی شے تے کر دیں بولو سبحان اللہ نہ تیغو تیر پر تکیا نہ خنجر پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر بھروسہ نہیں کیتی کھلوتے خنجر اتے بھروسہ نہیں کر دے اگر بھروسہ کر دے نے کالی کملی والے سونے نبی تے کر دے نے نہ تیغو تیر پر تکیا نہ خنجر پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر تھے ان کے پاس دو گھوڑے 6 زریں 8 شمشیریں پلٹنے آئے تھے یہ لوگ
لوگ دنیا بھر کی تکبیریں. انہاں کول کی سی؟ 2 گھوڑے 6 زرے. زرہ جڑی اتنے جسم دے پائی دی لوہے دی بڑی ہوندی ہر غازی واسطے ہوندی. لیکن مولا علی شیر خدا دے بارے ہوندا ہے آپ سرکار کدی زرہ پاک نہیں لڑے. بول دے سبحان اللہ. انہاں کول کی سی؟ 2 گھوڑے 6 زرہ تے 8 تلواراں. انہاں کو سامان ہے 313 کو. ہائے ہائے اگو 1000 اٹھ بھی ہیں سارا کچھ لڑنا ہے کھلوتے. ہن ایمانداری نال دس اگر ویکھا جاوے زہری تعداد ہے لوگ تے ابو جہل جتدا ہے نا. بول دے صحیح. لیکن ادھر تعداد بھی نہیں کوئی اوزار بھی نہیں. ادھر حق ہے جدھر حق ہو چاہے قلیل بھی ہوں فتح اسی کی ہوتی ہے. اے جمہوریت علی آج دی جڑی نظام ہے نا اے اسلام دا نہیں. اسلام کثرت ویندا ہے. اسلام کثرت نہیں ویندا. جمہوریت دے اندر کثرت ہے. اسلام دے اندر حق ہے. جڑے پاسے حق ہوے بھاویں تھوڑے ہون رب انہاں دے پاسے ہوندا ہے. بولو ذرا سبحان اللہ. نہ تیگو تیر پر تکیا نہ خنجر پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کملی والے پر. ان کے پاس تھے 2 گھوڑے 6 زریں 8 شمشیریں. پلٹنے آئے تھے یہ لوگ دنیا بھر کی تکبیریں. دنیا بھر دی تکبیراں بدلنا آیا سن. وقت ہو گئے. ایک گل سنا کے گل مکانا ذرا آکھو سبحان اللہ. او گل جڑے 2 نبی دے یار گئے سن نا او بچے بول دے سی یار. اے موضوع 2 قسطاں میں پچھلے رمضان شریف وچ لایا سی لیکن وقت تھوڑا میں جڑا نہ پئی دوبارہ جمعہ اس سے نہ لانا پے. 5-7 منٹ برداشت کر لئی سو. ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. میں اللہ دے فضل نال ہن تقریر کردا پیا. محل سے جا کے مڑ کرنی ہے افطاری تو پہلا. میں بھی بولدا پیا تے تساں بھی سونے صحابہ دے ذکر تے بول چھڈو تے کچھ بھی نہیں ہون لگا. روزے دے نال سبحان اللہ آکھو تے ثواب دوہرا ہی لبسی. بولو ذرا سبحان اللہ. جے روزے نال وقت زیادہ مسجد وچ گزارسو مڑ بھی سائے کچھ لبسی. ہاتھ چاہ کے بولو ذرا سبحان اللہ. حضرت معاذ تے حضرت معوذ سناواں ذرا بول سبحان اللہ. اللہ رب العالمین دے پیارے یار 2 بچے. اللہ رب العالمین دے 2 بچے سونے نبی دے 2 عاشق جس لے میدان وچ گئے نا تے ایک نبی دے یار کول پوچھ دے نا ادھر ویکھے جاؤ مسلمانوں کہن لگے ابو جہل کتھے. نہیں بولنا یار. ابو جہل کتھے کہ نبی دے یار کول بچے پوچھن لگے. حالانکہ ابو جہل سردار مکے دا سردار تے پوچھ دے کون پے نے. بول تے صحیح ہو یار. اور دعا کر ساڈے بچے نوں رب ہی ہو جا جذبہ دے. کہن لگے ابو جہل کتھے. نبی دا یار فرمان لگا بھی تساں ابو جہل نوں کی کہنا ہے. تساں ابو جہل نوں کی کہنا ہے. کہن لگے ذرا دس تے صحیح اساں سنے ساڈے سونے نبی نوں گالاں دیندا ہے اسی یا اون دے ہتھوں مار جاؤں گے یا مار دیاں گے پر اے جے گالاں کڈن والے لانتی نوں دنیا اُتے اسی ویکھنا گوارا نہیں کردے. ہائے ہائے. او 2 بچے پوچھ دے پین کتھے ابو جہل. ہن ابو جہل اس ویلے نا اپنے جڑے ہم نواز سن انہاں دے صفاں پہ سیدھا کراوندا سی. او نبی دے یار آکھیا بھی او کھلوتا ہے صرف اشارہ کیتا تے نبی دے یار کہن لگے بولو ذرا سبحان اللہ. کہنے لگے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو. جیسے نبی دے یار پوچھ رہے تسا کی کرنا ہے. ابو جہل نہ آکھے یا مار جاواں گے یا مار دیاں گے. سناواں قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو. سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو. سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو. جس ویلے نبی دے یار نے اشارہ کیتا او کھلوتا جے نبی دے 2 یار چھوٹے بچے
ٹر پے ننیاں منیاں تلواراں نے ٹر پینے جا کے جاندیا جویں شیر وانگو حملہ کری رہے ایویں جا کے اون دے اوتے حملہ کر چھڑیا جس لے نبی دے دو غلاماں بچیاں نے ابو جہل دے اوتے حملہ کیتا ہے کنڈ پرلے آ ڈھٹھا ہے بچے اوتے سینے تے چڑھ گئے وار کیتی جانے نے پورے قریش مکہ یعنی کہ مشرکین مکہ دی فوج دے اندر گہرام مچ گیا اوے ابو جہل نو دو بچیاں مار چھڑیا جے ہر پاسے شور مچ گیا ابو جہل مر گیا جے اوے ابو جہل واصل جہنم ہو گیا جے قسم رب کعبہ دی رب سونے دی قدرت ویکھ جے چاہے تے وڈیاں نو بچیاں دے ہتھی ذلیل کرا دے تے چاہے تاں ابابیل کو روح ہاتھی مرا دے وے جے رب سونا چاہے تاں مچھر دے نال نمرود مرا دے وے اے رب سونے دی قدرت ہے ہن ابو جہل سردار مکے دا ادھروں بچے او جڑے منتا کر کے آئے سن حضور کمزور ویکھ کے کہندے سن بھی نہیں جانا سونے رب نے انہاں کول ہی مروایا ہے تے جس ویلے آخری ویلا ہویا ادھر حضور پاک سرکار دے دوویں یار او بچے دوڑ دے آئے حضور پاک دی بارگاہ چ وڈا آندا سونیا میں ماریا ہے او بول دے سنیا سبحان اللہ چھوٹا آندا یا رسول اللہ میں مارے وڈا آندا سونیا میں مارے چھوٹا آندا میں مارے وڈا آندا میں مارے میرے نبی نے دوواں دے متھے چوم کے فرمایا پترو تساں دوواں ہی ماریا ہے تساں دوواں ہی مارے آئے جس ویلے ابو جہل دی لاش نال ہی دس دیاں آخری ساواں تے سی ایک نبی دا یار حضور جو فرمایا سی چھتی کرو ابو جہل دی لاش لبو ویکھیے کیویں نبی دے میرے پتراں نے میرے چھوٹے موٹے بچیاں نے مارے آئے جس لے لاش نبی دے یار لبی جا کے سینے تے بیٹھا تے ابو جہل اکھاں نال ویکھیا کوئی آخری ساہ سن ابو جہل کہن لگیا دس فتح مسلمانہ دی ہوئی ہے یا مکے والیاں دی ہوئی ہے نبی دا یار فرماون لگیا ملعونا جیڑا رب دا دشمن ہوے اون دے ہاتھ وچ ذلت لکھی ہوندی ہے نبی دا یار جت گئے جے تہاڈی بربادی ہو گئی ہے نبی دا یار سینے تے بیٹھا سا ہے سن دے حضور فرمایا سی چھتی کرو ابو جہل دا سر لے آو ہن جس لے سینے تے بیٹھے نے آخری ساس ابو جہل دے کہن لگیا میرا سر تھوڑا تھلوں وڈیا جے کی کہن لگیا ابو جہل آخری ساواں تے کی آنا میرا سر تھلوں وڈیا جے تاکہ باقی لوکاں جے میرا سر پیا ہوے نا تے اونچا ہوے پتہ لگے کہ سردار ہے ہائے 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 جے رب ہدایت نہ دے تے آخری ساواں تے نہ دے آخری سائن موڑ بھی کی تکبر میرا باقی سرائیں سر پیا ہوئے تو پتہ لگ گیا سردار تکبر عزازیل راخار کرد بزندان لعنت گرفتار کر جے شیطان برباد ہویا تکبر نال فرعون برباد ہویا تکبر نال نمرود برباد ہویا تکبر نال قسم رب کعبہ دی جے نبی دے صحابہ کامیابی لئی عاجزی نال موسیٰ علیہ السلام عاجزی نال آدم علیہ السلام عاجزی نال فرشتیاں عاجزی نال شان لب دیئے تکبر نال لعنت لب دیئے بولو ذرا سبحان اللہ ایک شیر پیر باؤ سرکار دا ایک بدر دے متعلق تے گل موکی بولو ذرا سبحان اللہ ایک موضوع والے مکیا نہیں میں اگلے جمعے تو شروع کراں گا بولو ذرا سبحان اللہ انشاءاللہ تعالی اگے بھی سنیاں دا کیدا اتنا واضح پیا نا اج والے موضوع نالوں بھی زیادہ اللہ تعالی دے فضل و کرم نال ایک کمال ساڈا بیان کرنا ویکھیا جے کمال ویکھیا جے جنہ سارا کچھ کیتا ہے بول ذرا سبحان اللہ کیا کسے خوب آنکھیں کلندر اقبال فرماؤں ہے فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں میں
کتار دے کتارب بھی سنا چھوڑا پیر بہت کلام اینے نہیں یار میں بھی ضرور تھکا ہویا تو سمجھ تو ڈھیر کو نہیں تھکے ہوئے ہاتھ جا کے ذرا بولو سبحان اللہ او ویک صحابہ کرام روزے نال جنگ پہ لڑ دیں تو روزے نال سبحان اللہ نہیں کہہ سکتا یار انہاں نو آپا ہور کی دینا ایک کام کر لے انہاں دے نظریے تے عمل کر لیا کرتے انہاں دے کام نو چنگا کہہ کے بول چھڈیا کر ہو سکتا ہے ان دے صدقے رب راہ ہدایت لا چھوڑے بول سبحان اللہ سادہ پیر باو فرماؤں دے عاشق سوئی عاشق کی سامنا سارے جڑے جاننا پہ دیں دیں اوہ عاشق سوئی حقیقی جڑا اوہ عاشق سوئی یارو قتل معشوق دے منے جدول ویکھے یارو راز مہیدہ جدول ویکھے راز مہیدہ لگے اسے بلے عشق نہ چھوڑے او یارو مکھ نہ موڑے پیاسے تلواروں تھنے سچا عشق حسین علی دا او سچا عشق اصحاب بدر دا سر دے لازنا بھلے جذبہ سنان دا رکھیا تساں الحمدللہ سنن دا رکھیا اللہ سونا تہاڈا سننا میرا سناونا قبول فرماوے جے کو غلطی کو تو اللہ معاف فرماوے سوار دو سنتا دا فرمال واخر دعوایا ان الحمدللہ رب العالمین